جی السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق دے وچ۔ پاکستانی بولی ڈاگ، ٹھیک ہے جی۔ ایہہ بولی بچہ جی، ماشاءاللہ کوالٹی ویکھ لوو۔ تے تہانوں ہن چیک کراؤن لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ددھ پلاؤن لگے، ددھ گرم ہی نہ لگے بچے نوں۔ میں کہیا اک اک کر کے پلائی۔ او بس ہولی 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 ہولی، روڑھ نہ لئیں، روڑھ نہ لئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو دا شروعات کرن لگے آں جی، ماشاءاللہ۔ جی دوستو، تے ددھ ایہنے روڑھ دتا سیگا جناب، تے میں ہن ایہدا برتن کیتا چینج، کیونکہ الگ الگ پلانا ایہناں نوں، فیر اک دوئے نال لڑدے بڑا آ۔ اک اک برتن تے اک اک لانا، اک اک برتن تے اک اک لانا احمد۔ اوہ خود ہی لگ گئے نیں اک اک برتن تے، ٹھیک ہے جی۔ یہ ڈب والا، یہ بھی میل بچہ ہے، پیچھے پیچھے ہو جا۔ یہ جو ہے، یہ بھی میل بچہ ہے اور اوہ فیمیل جیہڑی ہے، نعیم جٹ بھائی نے، اوہناں نے لے لئی ہے جناب۔ اوہناں کہیا، ارسلان بھائی، فیمیل مینوں دینی ہے۔ ماشاءاللہ دیکھ لو، تہاڈے سامنے کھاندے پیندے نیں بچے، ٹھیک ہے۔ ایہہ ذرا زیادہ پے گیا، بہرحال چینج کر لاں گے۔ ایہہ وی میل بچہ جی، ٹھیک ہے۔ اک ایہہ دونوں میل بچے آ، ایہہ دونوں فار سیل آ جی۔ اک دیاں زیادہ اکھاں کالیاں نیں ایس میل دیاں، ہن پہلے کڈھیا سی باہر، اک دی اک اکھ کالی آ۔ ایہہ فیمیل آ جی، ایہہ نعیم جٹ بھائی نے، اوہناں نے لئی ہے جناب۔ بھائی ہونی عمرہ کرن گئے آ، اوہناں کہیا جی واپس آ کے جناب تہاڈے کول لے لاں گے۔ ایہہ اوہناں نے، جان دے، پیشاب کرنا نہ جان دے۔ ایہہ اوہدی امانت جناب ساڈے کول پئی آ۔ نعیم بھائی چیک کر لو، ٹھیک ہے۔ ایہہ وی اپنی ہر ویڈیو ویکھدے نیں ماشاءاللہ، چیک کر لو جی۔ ایہہ تن بولی بچے نیں، ددھ پی لین، تہانوں فیر چیک کراؤنے آں جی، ٹھیک ہے۔ ایہہ فیمیل آ، اک ایہہ میل آ، ایہنے پرات دے وچ ہی پیر رکھ لیا باندر نے، تے اک اوہ جیہڑا ماشاءاللہ ددھ پی ہٹیا جی، ٹھیک ہے جی۔ اوہ جا رہیا ہن پیشاب کرن۔ تے اوہ گلٹیر بچہ جیہڑا وا ولایتی، ایہہ وی فار سیل آ۔ ایہدی ویڈیو وی جناب تہانوں مل جائے گی، ٹھیک ہے۔ پچھے ہو جا پت، پچھے ہو جاؤ۔ ادھر آ جاؤ۔ ٹھیک ہے جی، ایہہ ماشاءاللہ چیک کر لو جی، بولی تے گلٹیر اکو جگہ تے اکٹھے تاں نظر آ رہے نیں تے انشاءاللہ اگے توں اکٹھے نظر آن گے۔ ہن گلٹیریاں دے نال نال بولیاں دا شوق وی کراں گے تے بولیاں دی سیل پرچیز فیر دوبارہ شروع کر دتی آپاں۔ تے جیہڑے کوئی دوست کوالٹی والے جانور لینا چاہندے ہون، اوہ رابطہ کر لین، تے آ کے جناب کتے موقع مس نہ ہو جائے، جانور تہاڈے ہتھوں چلے نہ جان۔ ٹھیک ہے جی، ایہہ چیک کر لوو۔ کوالٹی والیاں چیزاں نیں، سوہنیاں سنکھیاں تے نسلی تے گارنٹی والیاں۔ اسیں جنہاں وی بچہ دتا، انشاءاللہ 31، 31، 32، 32 انچ ہی بنے نیں۔ ساڈے کول بچے 25، 26 انچ نہیں بنے، تے نہ اسیں انج دی شے لئی دی ہے تے نہ اسیں انج دی شے دئی دی ہے۔ چیک کر لوو، کوالٹی والے بچے نیں، ٹھیک ہے۔ ایہہ ماشاءاللہ ویکھو جی، ددھ پی کے آ گئے نیں۔ کھلا پلا کے میں تاں دکھانا ہوندا تاکہ پتہ چل جائے، بچے سیلف فیڈ کردے، اپنا آپ کھاندے پیندے آ۔ اور دوسری گل ایہہ آ کہ بچے ماشاءاللہ صحت مند تے ایکٹو نیں۔ ہن ددھ پی کے وائبریشن شروع ہوئی، اوہ آ گیا ماشاءاللہ پیشاب شوب کر کے ناسا۔ چودھری دوسرا وی آ گیا جی۔ چودھری صاحب ہن پیشاب کر کے آ کے تے فیر جڑ گئے نیں۔ ویکھیا، میرا اندازہ غلط نہیں سی ہیگا، سٹینڈ لا کے آیا۔ ایہہ جناب صبح دے ٹائم ددھ نیم گرم جیہا، ٹھیک ہے، تے دوپہر دے ٹائم ایہناں نوں قیمہ، چاول تے دوسرے جیہڑیاں نیں وچ گاجراں وغیرہ، سبزی وغیرہ مکس ہیگی، انشاءاللہ اوہ کھلانا جی ایہناں نوں، ٹھیک ہے۔ اوہ وی تہانوں اگے دکھا دیاں گے۔ تے نمبر میرا سکرین تے چل رہیا جے، جیہڑا کوئی دوست لینا چاہندا ہووے۔ اک ایہہ میل، ایمن پھڑیں ذرا، ایدھر کر، ایس پاسے لے، ایدھر آ جا، ایہہ ایدھر کر۔ اک ایہہ میل جے، جیہدی اک اکھ اتوں کالی، اک تھلوں کالی، متھا چٹا ایہدا، ٹھیک ہے۔ ایہہ میل آ، دوسری سائیڈ گھما دے رہن دی، پوچھ پاچھ تے کر۔ دیکھو جی، پتلی بریک ٹیل ہے ایہدی، ٹھیک ہے۔ چمڑی بڑی پیاری ہے، رنگ بڑے خوبصورت آ، ٹھیک ہے۔ ساڈیاں گلاں نہیں ہوندیاں، ساڈیاں چیزاں وی انج دیاں ہوندیاں نیں ماشاءاللہ۔ تے اوہ گئی جی فیمیل وی اودھر ہن۔ تے اک ایہہ میل آ جیہدیاں زیادہ، آہ فیمیل آ، ایہہ فیمیل آ، مگر ایہہ سیل واسطے، ایہہ فیمیل ایدھر کر، ایہہ سیل واسطے نہیں ہیگی۔ ایہہ جیہڑے اپنے دوست نیں نعیم بھائی، اوہناں لئی ایہہ جناب عالی اسیں بک کیتی ہوئی آ۔ اوہ آن گے تے جناب سانوں پیسے بھیجن گے تے اسیں نعیم بھائی نوں بھجوا دیاں گے۔ ماشاءاللہ چیک کرو کوالٹی، ایدھر نوں کر ذرا، فیس کر ایدھر۔ ویکھ لو، میل تے فیمیل اکو جیہے نیں، اکو رنگ دے آ، اکو بون سٹرکچر دے آ اور بنن والے جانور نیں اللہ دے حکم نال۔ ایہہ میل آ جیہڑا پہلے کڈھیا، دھیان، پیٹ تے نہ پھڑ، پیٹ تے نہ پھڑ، ددھ پیتا، سینے تے پھڑی دا ہوندا۔ ٹھیک ہے، ایہہ ماشاءاللہ چیک کرو جی، ایہہ میل آ اک دوسرا، ایہہ وی فار سیل آ، جیہدیاں دونوں اکھاں کالیاں نیں برابر دیاں، عینکاں لگیاں ہوئیاں نیں کالیاں دھپ دا کر کے۔ ماشاءاللہ کوالٹی دیکھ لو بھائی، تہاڈے سامنے۔ اسیں جنہوں وی بولیاں دا شوق کرایا، اج تائیں ساڈے مگر پیا کہ سانوں ہور وی لے کے دیو۔ ٹھیک ہے، جانور میں سیل کردا مگر بولیاں دی ویڈیو گھٹ لانا سی، پر ہن فیر دوبارہ شروع کر دتا تہاڈے دوستاں دی ریکویسٹ دے نال۔ انشاءاللہ تعالیٰ تہانوں ساڈی سکرین تے بولی وی نظر آؤن گے، گلٹیر وی نظر آؤن گے، آل بریڈ تہانوں نظر آئے گی انشاءاللہ تعالیٰ، جیہڑے کوئی دوست شوق کرن والے ہون گے۔ تے ایہہ چیک کر لو، ٹھیک اے جی۔ فیر ماشاءاللہ ددھ پی رہے نیں۔ اک دفعہ اپنی تسلی کر لین گے تے فیر ایہناں نوں اپنے پنجرے چ بند کر دیاں گے تے ریسٹ کر لین گے۔ فیر دوپہر دے ٹائم ایہناں نوں چاول کھلاواں گے جی۔